الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی میرے سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، بھیناں نوں تے بھراواں نوں۔ تے جناب، امید کرنے آں سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی الحمدللہ اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے اج اسیں بڑے خوش آں، راضی آں۔ تسیں وی مسکراہٹ ویکھی اے ساڈی کہ سانوں نا ہسپتال چوں مل گئی تے چھٹی، مریض ساڈا ہو گیا فٹ فاٹ۔ تے الحمدللہ آ گئے آں باہر بل شل دے کے۔ تے ہن ایہہ میڈیکل سٹور چوں لینی آ اسیں میڈیسن۔ تے چلیے جناب پنڈ۔ ٹھیک اے جی سجنو، تے ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے ہن باقی ولاگ جا کے بنانے آں پنڈ۔ ہن میڈیسن لے آئیے جا کے میڈیکل سٹور توں۔ لو بئی دوستو، رستے چ آندیاں اسیں کچے برتن لگے آں لین، پسند آ گئے نیں سانوں۔ پسرور دے مشہور و معروف برتن نیں مٹی دے، تے ایہہ پسند کر لئے اسیں۔ کی لینا جی؟ اچھا، اوہ کتھے گئے نیں؟ اوہنوں اک منٹ بلا۔ برتن چیک کرو جی، ماشاءاللہ مٹی دے برتن نیں، گلاس جناب، ایہہ پیالے جے، کیا بات اے۔ اک تے سنت اے سرکار دی، سرکار نبی پاک صلی اللہ علیہ وسلم، اوہناں دی سنت اے مٹی دے برتناں چ پانی پینا، یعنی کہ کھانا کھانا، استعمال کرنا۔ تے ماشاءاللہ ایہدا ذائقہ وی اپنا ای ہوندا جے۔ تے ہن اسیں کوکنگ ایہدے چ کرنی کرنی اے الحمدللہ، جے تے اسیں لے لیا تے۔ اک اسیں لے لیا جی کونڈا، کونڈا اسیں لے لیا جی، ایہہ والا جیہڑا کونڈا اے نا، ایہہ اسیں لے لیا۔ ایہدے چ نا اسیں اپنا افطاری ٹائم بدام رگڑ کے اوہدی بنا کے سردائی، تے کیا بات اے ماشاءاللہ۔ اوہ جناب اسیں نا سردائی پینی کرنی اے افطاری تے، ٹھیک اے۔ تے ایہہ کونڈا اک کر لیا۔ ہن ویکھنے آں کڑاہی لینی اے کہ ہانڈی لینی اے، اوہ پسند کرنے آں۔ تے ماشاءاللہ چیک کرو جناب، خوبصورت نال ایہناں دی نرسری اے۔ کسے دن پورا ای ولاگ پانا اے اسیں ایہہ نرسری تے تے برتناں تے۔ ہن تے بس لنگھدیاں لنگھدیاں اسیں کہیا چلو اک دو چیز لے لئیے یار۔ ایہہ امتیاز بھائی دے نا دوست وی نیں، بیسٹ فرینڈ۔ ایہناں نوں نرسری اوہناں شروع کروائی جے، سمجھ لو۔ ہاں جی۔ ہن سانوں تسیں ایہہ کڑاہی جیہڑی اے پوری محبت کر کے کنے دی دینی اے؟ پوری۔ 1000۔ 700 دی اوہ اے نا، چھوٹی۔ چھوٹی، وڈی 1200 دی کہیا۔ وڈی 1200-1300 منگدے آ۔ نہیں، ہن سانوں کنے دی دینی؟ 1000 دی۔ کیونکہ 100 اوتھوں تُری آ، اوتھوں لے کے 150 روپیہ بناوا۔ کرایہ وی، بچتاں وی، سب کجھ۔ تے ہانڈی اے جیہڑی ڈھکن لا کے۔ ڈھکن لا کے۔ اچھا، اک منٹ جی، مشورہ کر لئیے فیملی نال۔ تسیں کونڈا لیا، میں گھر والی اوتھے گئی آ، میں اوہنوں دسیا کہ بھائی ہوری نا دھونسے آئے نیں۔ صحیح گل جی، ہن کسے دن نال لے کے آؤنا۔ میری گل سنو، میں اوہناں نوں دسیا کہ دھونسے آئے نیں، 250 روپے دا تے گل نہیں کرنی کوئی، ٹھیک اے۔ تے دوبارہ اوہناں نے کہیا بئی اوہ نا، اوہناں نے کہیا 1600 روپیہ منگدے آ تے 1199 دا نہیں دیندے اسیں کڑاہی۔ بئی یار، 200-300 نہیں بچنا تے فیر کی مقصد اے فیر گھٹا پکن دی؟ نہیں گل سمجھے؟ تے تہاڈے کول اک 100 دا نوٹ آ تے جے اوہ وی بھار سمجھدے 100 دا نوٹ تے نہ دیو، 900 دیو۔ کیا بات۔ لو جی، اینی محبت کرن ڈئے جے ساڈے نال، ہن اسیں بے شرم ہوئے دے آں۔ توبہ یار۔ نہیں آ رہیا، توں آ جا، میرے مامے دی نرسری آ جا۔ آ جا۔ مہربانی، مہربانی۔ کوئی گل نہیں۔ محبت۔ کی کرنی آ اوہ؟ لو جی، اسیں جناب اک لبھیا جے کونڈا، کڑاہی، ہانڈی تے گلاس۔ ماشاءاللہ۔ تے چلیے ہن پنڈ جی، اپنا سامان وی لے لیا تے مریض وی ساڈا الحمدللہ آ گیا۔ ماشاءاللہ ساڈی بیٹی رحمتاں والی، ٹھیک اے جی، رحمتاں لے کے آئی تے چلو جی چلیے۔ لو بئی دوستو تے سجنو تے بیلیو تے میرے ویرو، الحمدللہ، الحمدللہ، اسیں گھر خیر و عافیت نال اپنے مریض نوں لے کے تے پہنچ گئے آں۔ اللہ دا شکر اے، تہاڈیاں دعاواں نال، ٹھیک اے جی۔ تے اسیں ہن گھر اپنے موجود آں تے اللہ دا بڑا کرم اے، خیر و عافیت نال آ گئے آں۔ ٹھیک اے دوستو، تے اج دا ولاگ ایتھے ہی کرنے آں اینڈ۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسنا اے، لائک کرنا اے، شیئر کرنا اے اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے ساڈے چینل نوں کرنا اے سبسکرائب، تے اپنا تے اپنے ماں باپ دا رکھنا اے خیال بہت سارا، اوہناں دی کرنی اے خدمت، تے نماز ضرور پڑھنی اے، روزے رکھنے نیں، اللہ تعالیٰ دی عبادت رج کے کرنی اے۔ مہینہ ماہ رمضان المبارک مقدس رحمتاں والا، تے جناب ایہدی خدمت کرو، کیونکہ مہمان مہینہ اے۔ خدمت ایہی اے کہ رج کے عبادت کرو اللہ تعالیٰ دی، ٹھیک اے۔ تے اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات، اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم جی۔